شب روز اللہ تعالیٰ دا ذکر کریں خالق کائنات کو یاد کریں مسجد نال دا دل لگائیں اون دے نال کو واقعہ تھیا او دنیا تو چلا گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کو خبر ملی کہ او نوجوان جڑا ہر وقت مسجد دے اندر آندے مسجد کو آباد رکھ دیں اونی زبان تے اللہ دے رسول دا ذکر لاندے او فوت ہو گیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ او نوجوان دی خبر دے آئے آ کے خالق کائنات دا فرمان پڑھ دیں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اے نوجوان خالق کائنات دا فیصلہ ہے جن دل دے اندر اللہ دا خوف ہے اون دے دل دے اندر خوف پیدا تھی گیا کہ میں اللہ دے سامنے کیویں کھڑا دیساں میں گناہ کیویں کراں کہ اللہ کیویں جواب دے ساں خالق کائنات نے کچھ سمتا کیتا خالق کو جواب کیویں دے ساں خالق کائنات نے کو مال عطا فرمایا ہے مال کیتا خرچ پیا کرے نا خالق کائنات کیویں جواب دے ساں خالق کائنات نے طاقت عطا فرمائی وہ طاقت بھی کیتا خرچ پیا کرے نا خالق کائنات کیویں جواب دے ساں اون دے دل دے اندر خوف ہے جڑا ای حالت دے اندر خالق کائنات دی بارگاہ دے اندر اگے ونجے خالق کائنات کو ہک نہیں تو جنت عطا فرما چھڑے دے حضرت عمر نے شاہ میں نوجوان اے خالق کائنات دا فیصلہ ہے اے دے ساتھ ساری زندگی خوف خدا دے اندر گزاری بھی خالق کائنات دے نال کیا معاملہ فرمایا قبر